صدق اللہ العظیم. جب تک بکے نہ تھے, جی میں ضروری سمجھنا خرل صاحبان دا تھوڑا جا تعارف کہ سید پیر میر علی شاہ تے کسے سوال کیتا شجرے دے بارے. سید پیر میر علی شاہ نے آکھیا کہ میر علی پتر سیال دا, سیال پتر پٹھان دا, تے پٹھان پتر کھرل دا. جی بسم اللہ, یہ تعارف ہے. سید پیر میر علی شاہ گولڈا دے تاجدار مرید سن سیال شریف, اور پیر سیال لاجپال او مریدان پیر پٹھان دے, اور پیر پٹھان مریدان جی خواجہ نور محمد مہاروی خلل رحمت اللہ تعالیٰ علیہ دے. ساری خرل برادری نو مبارکباد پیش کرنا اج دی عرس پاک دی محفل. زہرن تاں نہ پیر غریب شاہ لیکن امیر ہیں, جڑا انہاں دے در تے آیا ہے نا یقیناً جھولیاں بھر کے لے گیا ہے, اور ٹھٹا دلدار دے سارے غیور عاشقاں مصطفیٰ جڑے جڑے دوست بھی جڑی برادری نے تعلق رکھتے ہیں سرکار دی محفل سجائی. اللہ محفل سجانا قبول فرماوے. انتظامیہ دا خصوصاً شکریہ ادا کرنا ایک دفعہ پھر سرکار دی بارگاہ چ حاضری دا موقع مل رہا ہے. اور